رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لقد خلقنا الانسان فی احسن تقویم برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دی حمد و ثناء اللہ رب العزت واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال آپ دی ولادت اور پیدائش دے حوالے دے نال چند باتاں عرض کرنا چاہنا۔ حضرات، میں اپنے مضمون دے 3 پہلو بیان کراں گا۔ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا خاندان کہ اللہ الرحمن نے کیسی عظمت اور شان دے نال نوازے ہے، اور نبی پاک علیہ السلام دا قبیلہ خاندان پھر نبی پاک علیہ السلام کیڑی جنس تو آئے، آپ دی جنس کیا ہے۔ حضرات محترم، جتنیاں بھی مخلوقاں اللہ الرحمن نے پیدا کیتیاں، بنان تو پہلے اللہ پاک نے ہر مخلوق دا ایک تعین فرمایا کہ فلاں مخلوق میں پراں والی بنانی ہے،
فلاں مخلوق جیڑی ہے میں 4 پیراں والی بنانی ہے، فلاں مخلوق دے کن میں فلاں جگہ فٹ کرنے نے، فلاں مخلوق دیاں اکھاں فلاں جگہ فٹ کرنی ہے۔ اسی طرح اللہ الرحمن نے ہر ایک مخلوق تو اگر عظمت والی مخلوق بنائی ہے تے او نے انسان، جنہاں دے بارے اللہ نے فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ کہ جنوں اساں بڑا ہی سونا بنایا۔ انسان نو اللہ نے ہر مخلوق چوں اعلی عظمت عطا فرمائی، اور اسی طرح انساناں دے وچوں آمینہ دلال علیہ السلام یعنی اللہ پاک نے انبیاء نو سونا بھی بنایا ہے اور عظمتاں بھی عطا فرمائی ہیں۔ جتنے نبی اس کائنات اندر آئے انہاں سارے نبیاں دے وچوں اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو عظمت بھی زیادہ عطا فرمائی ہے اور میرے نبی نو حسن بھی زیادہ عطا فرمایا ہے۔ بلکہ نبی پاک علیہ السلام نے اپنے خاندان دے حوالے دے نال اس طرح اعلان فرمایا، حضرت واصلہ بن اسقا رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے ان اللہ عز و جل استفا کنات من ولدی اسماعیل واستفا قریشا من کناتتا من کنانت واستفا من قریشن بنی ہاشم واستفانی من بنی ہاشم۔ صحیح المسلم دے اندر حدیث آمدی ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے اللہ تعالیٰ نے اسماعیل علیہ السلام دی اولاد نو پسند کیتا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد کنانہ نو پسند فرمایا ہے۔ پھر میرے آقا فرماندے نے کنانہ دے وچوں اللہ پاک نے قریش نو پسند فرمایا ہے۔ قریش دے وچوں پھر آقا فرماندے نے اللہ پاک نے بنو ہاشم نو پسند فرمایا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے بنو ہاشم دے وچوں اللہ نے پھر منو پسند فرمایا ہے۔ اور خاندان دے حوالے دے نال نا ایک مرتبہ جامع ترمذی دے اندر حدیث آندی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، پڑھو ہاں درود ذرا محبت نال، جناب محمد، تھوڑی جی آواز اور کٹو ہاں، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے نا چند لوگاں نے باتاں فرمائیاں تے نبی پاک علیہ السلام ممبر رسول تے کھڑے ہوئے تے اللہ دے نبی فرماندے نے من آنا جان دے ہو میں کونہ، تے سارے صحابہ کرام سامنے تشریف فرمانے آپ فرماندے نے انت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کر دینے اللہ دے نبی جی تسی اللہ دے رسول ہو، اور نبی پاک علیہ السلام دی جیڑے سال ولادت ہوئی ہے نا، اور جس دور اندر جس حالات اندر آمینہ دلال علیہ السلام دی آمد ہوئی ہے نا، او تو حالت اور کفیت کی سی، کسے قسم دے رشتے دی پہچان نہیں سی، بلکہ اس طرح ہندہ سی جے کوئی بیت اللہ دا طواف
तवाफ करदा वो भी अपने जिस्म तो कपड़े उतार के नंगा हो के अपना मक्के दी अंदर बैतुल्ला दा तवाफ कर दे। मर्द औरतां कपड़े जिस्म तो उतार के बैतुल्ला दा तवाफ कीता जांदा। उस हालात अंदर ऐसी जहलियत दे दौर अंदर आमीना दे लाल अलैहि सलातो सलाम आए और नबी पाक अलैहि सलातो सलाम दे हवाले नाल ना हजरत उन्हां दे दादा जान हजरत अब्दुल मुतलब जेड़े ने उन्हां नू ख्वाब आया। नबी पाक अलैहि सलातो सलाम नू ख्वाब आया और जेड़ा हजरत अब्दुल मुतलब ने जो ख्वाब देखे है ना कि ख्वाब में वेखे है कि मेरे विच एक जंजीर निकली है और पूरी कायनात दे उत्ते फैल गई है। मैं बड़ा हैरान ते परेशान होया जो पूरी दुनिया ते फैली है ते लोग मैं वेखे ने भज भज के दौड़ ला ला के उस जंजीर नू पकड़ देने पे ते मैं जेड़े ख्वाब बयान करदे ने ऐसे लोगां दे कोल जेड़े उस दौर दे आलम ने उन्हां दे कोल हाज़र होया। आप फरमांदे ने मैं उन्हां दे कोल जदों हाज़र हो के ख्वाब दे बारे पूछना वा मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो जरा गौर करे आजे तवज्जो करे आजे जदों ख्वाब दसिया ते ओ आखन लगे जिन्ना ख्वाब दी ताबीर बयान फरमाई है। मेरे वीरो एक गल नु अपना पल्ले बन लवो कोई भी ख्वाब आए अपने ख्वाबां नू जाया ना करे आजे। कई ऐसे बड़े अच्छे ख्वाब हुंदे ने ते जहल किस्म दे लोगां दे सामने बयान करम दे नाल भैड़ी ते बुरी तबीर बयान कर देंदे ने। कई रिश्तेदार गलत तबीला निकाल लेंदे ने। ओ ख्वाब जेड़ा वे अच्छा ख्वाब जेड़ा वे बुराई दी अंदर तब्दील हो जांदा है यानी नुकसान दी अंदर तब्दील हो जांदा है। जदों भी ख्वाब आए किसे आलमे दीन कोलों जेड़ा ख्वाब दी महारत रखदा वे ओनू ख्वाब दसिया करो क्योंकि बाद ऐसे ख्वाब हुंदे ने जेड़े वेखन अंदर बंदे नू नजर आउंदे ने कि ए बड़े गलत जे ख्वाब ने लेकिन वो ख्वाब हकीकतन बड़े बेहतर ते अच्छे ख्वाब हुंदे ने। हजरात मैं जेड़ी बात करना चाहना वा उन्हां ने बात बयान फरमाई है। आप फरमांदे ने कि जेड़ा ख्वाब तुहानू आया है तुहाडे खानदान विचों तुहाडे बदम दे विचों तुहाडे खानदान विचों एक ऐसा फर्द पैदा होएगा एक ऐसा लड़का पैदा होएगा जिन्नू अल्लाह पाक पूरी दुनिया दे उत्तर पूरी दुनिया दे अंदर इज्जतां अता करनगे पूरी कायनात दे अंदर जिन्नू अल्लाह अज़मतां शाना अता करनगे। अल्लाहु अकबर। और लोग जेड़े ने ओदे मुरीद बनदे जाणगे और अल्लाह पाक ओनू पूरी दुनिया दे ऊपर हुक्मरानी यानी पूरी दुनिया ते ओदा गलबा जेड़ा बेकायम हो जाएगा। हुन हजरत अब्दुल मुतलब ने ख्वाब वेखिया है इस तलाश दी अंदर ने कि केड़ा ऐसा मंजर ते केड़ा ऐसा मामला बन जाए। मेरे नबी पाक अलैहि सलातो सलाम ने अपनी जिंदगी पाक दी अंदर भी ये बातां चंद खानदान दे बारे सुनिया। मेरे पैगंबर मिंबर ते तशरीफ फरमाने और सामने सहाबाई कराम ने आप फरमांदे ने जानदे हो मन आना मैं कौन आख लगे या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी अल्लाह दे रसूल हो। फिर मेरे पैगंबर ने अपने खानदान दा तारफ करवाया है। आका फरमाते ने जेड़ा मेरा बाप है फिर मेरे बाप दा जेड़ा बाप है फिर मेरे दादे दा जेड़ा बाप है फिर ओदा जेड़ा बाप है। आप फरमाते ने ए नस्ल दा नस्ल चलदा चलदा हजरत इस्माइल अलैहि सलातो सलाम तक पहुंचदा है। उन्हां तो फिर हजरत आदम अलैहि सलातो सलाम तक पहुंचदा है। मेरे खानदान नू अल्लाह ने इन्ना पकीदा बनाया है मेरे तो लेके नबी आदम तक मेरे दादगियां चो किसी ने ज़ना कीता ही कोई नहीं। इस कदर मेरा खानदान पकीदा है। आप फरमांदे ने जेड़ी मेरी वालदा वे हजरत आमना उन्हां दी जेड़ी वालदा मेरी नानी उन्हां दी वालदा जेड़ी मेरी परनानी है उन्हां दी अगों वालदा मेरा जितना खानदान नानकियां दा मेरी अम्मी दी वालदा फिर उन्हां दी वालदा फिर उन्हां दी वालदा सिलसिला चलदा चलदा जेड़ा है अल्लाहु अकबर अम्मा जी हाजरा तक पहुंचदा है। हजरत इस्माइल अलैहि सलातो सलाम
السلام دے خاندان تو گزردا اما حوا تک سلسلہ پہنچدا ہے۔ آپ فرماندے نے اللہ پاک نے میرے خاندان نو اتنا پاکیزہ بنایا ہے، اما حوا تک کسے نے برائی نہیں کیتی، یعنی زنا نہیں کیتا، کیونکہ اللہ پاک نے مینوں نبی بنانا سی تے نبی جڑے نے گناہاں تو پاک ہوندے نے، نبی جڑے نے غلطیاں تو پاک ہوندے نے، نبیاں دے کولوں گناہ نہیں ہوندا، اللہ اکبر، نبی معصوم عن الخطا ہوندے نے۔ حضرات میں جڑی بات میں عرض کرنا چاہنا وا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خاندان بالکل پاکیزہ خاندان ہے۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام جڑے انہاں دی آل اولاد دے وچوں اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتخاب فرمایا ہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پردادا انہاں دا نام جیڑا وے انہاں دا نام تے ہاشم ہے، لیکن انہاں دا اصل نام کی ہے عمر ہے۔ دا اصل نام عمر ہاشم انہاں نو کیوں کیا جاندا ہے؟ مکے دی اندر نہ قہر سالی پہ جاندی ہے، مکے دی اندر اس طرح حالات نے، لوگ بھکھے پہ مردے نے، غربت ہی غربت ہے، خام تو لوگ تنگ نے۔ پھر جڑے حضرت عمر نے وہ نکلے نے قریش دے وچ، جدوں ویکھیا کہ قہر سالی ہو رہی ہے، شام دے علاقے دی اندر جاندے نے، شام اندر گئے نے تے اتھوں روٹیاں پکا کے لے آئے نے، کافی روٹیاں لے آندیاں نے، روٹیاں دے ٹکڑے کر کے چھوٹے چھوٹے مکے دی اندر آ کے انہاں نے اونٹ نو ذبح کیتا ہے، اونٹ دا شوروا بنایا ہے، شوروے دی اندر انہاں روٹیاں پا دتیاں نے، انہوں کیا جاندا وے سرید، جدوں انہاں نے سرید بنایا ہے مکے دے لوگاں نو پیایا تے لوگ انہوں ہاشم کہن لگ پے نے، یعنی انہاں اس وجہ تو ہاشم کہن لگ پے کہ روٹیاں نو سرید بنا کے لوکاں نو کھلا والے۔ اور جڑے حضرت ہاشم نے انہاں دی شادی کتھے ہوئی ہے؟ حضرت اللہ اکبر اس دور دے اندر اکثر اوقات مکے تو قافلے مدینہ شام دے اندر جایا کر دے سن۔ اے جڑے ہاشم نے قافلے دے نال جاندے نے، تجارتی قافلے دے نال جاندے نے، جدوں تجارتی قافلے دے نال شام جاندے نے، اور رستے دے اندر ایک مقام جنوں یسرب کیا جاندا ہے، وہ جگہ تے ٹھہر دینے، بنو نجار قبیلے دا رئیس قسم دا ایک بندہ ہے، او دا نام عمر بن زید ہے، او دی بیٹی دا نام سلمہ ہے، ایدہ ہاشم دا نکاح جیڑا بے اس سلمہ دے نال ہو جاندہ ہے، کچھ دن اپنی اہلیہ دے کول رہندے نے، پھر اگے شام چلے جاندے نے، شام جدو جاندے نے تے پھر شام تو واپس آئے نے، اور اللہ پاک نے سلمہ دے ہاں امید لگا دیتی ہے، اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہے۔ جدو بچپن دے اندر بیٹا پیدا ہوندا ہے، اس بچے دے جڑے وال نے پورے سر دے وال ہی سفید نے، سارے سر دے وال سفید نے، ایدی وجہ تو او دا نام رکھ دیتا جاندا بے شیبہ، یعنی چٹیاں والاں والا۔ پھر اس تو بعد نہ جڑے حضرت عمر نے دنیا تو چلے جاندے نے، جنہ دا نام حضرت ہاشم رکھیا گیا ہے، دنیا تو چلے جاندے نے۔ ادھر جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے عبد المطلب نے، انہاں دا اصل نام ہے مطلب، عبد المطلب نہیں خالی نام مطلب ہے، خالی نام انہاں دا مطلب ہے۔ انہاں نو پتہ لگا کہ تہاڈا جیڑا اے بھائی اوتھے گیا ہے، اے اللہ اکبر گئے نے تے اوتھے رستے دی اندر انہاں دا نکاح ہویا ہے، اوتھے اللہ نے ایک بیٹا عطا فرمایا ہے، جاندے نے تے بڑی کوشش کر کے تلاش کر کے اس بچے دی والدہ نو رضامند یعنی راضی کر لیندے نے، راضی کرن تو بعد اندر اس بچے نو لے کے آ جاندے نے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، جدوں انہوں نو لے کے آئے نے انہاں دا نام جڑا ہے تے او ہاشم دا بیٹا شیبہ انہاں نو کہن والے، جدوں لے کے آئے نے انہاں اپنی سواری تے نال بٹھایا ہے۔ لوگاں نے مکے دی اندر پوچھیا کہ کون ہے، کنوں نال بٹھایا جے، بچہ کون ہے؟ آکھ دینے اے جیڑا بچہ وے اے میرا غلام ہے۔ انہاں دا نام مطلب ہے، آکھیا کہ اے میرا بچہ غلام ہے، اے بچہ میں غلام لے کے آیا ہاں۔ لوکاں نے پھر نام رکھ دیتا عبد المطلب۔
مطلب ہو رہے اے عبد المطلب جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان ہے، وہ بھی خاندان انہاں دا بھائی سی، انہاں دا نام رکھ دیتا گیا یعنی عبد المطلب، مطلب دا غلام۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان اللہ پاک نے انہاں دے اللہ پاک نے 10 بیٹے عطا فرمائے نے، 10 پتر عطا کیتے نے، اور 10 پتراں دے وچوں انہاں نے اللہ دے کولوں دعا کیتی سی جی اللہ مینوں 10 بیٹے عطا کرے، اللہ میں اپنا ایک بیٹا جیڑا تیرے رستے دی اندر قربان کر دیاں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیان کیتا کردے سن میں ذبیحہ ہاں یعنی دو مرتبہ یعنی ذبیحہ۔ نبی اسماعیل نو اللہ نے ذبح ہون تو بچایا اور او دی نسبت بھی میرے نبی دی طرف ہے۔ ادھر حضرت عبداللہ انہاں دے والد نو بچایا، انہاں دی نسبت بھی میرے پیغمبر دے ولے، کیونکہ میرے پیغمبر دے باپ نے اللہ پاک نے 10 بیٹے عطا فرما چھڑے نے۔ ان قرآن اندازی ہوندی ہے کیڑے بچے نو جیڑا اللہ دے رستے دی اندر قربان کرنا ہے، ان قربان کرن دا جدوں قرآن ڈالیا جاندا ہے حضرت عبداللہ دا نام آ جاندا ہے، جو کہ باقی 9 بیٹے ہے تے او بھی خوبصورت نے۔ تسی اس چیز نو جان دے ہو جویں بندے دیاں 10 انگلاں نے، 10 انگلاں چوں ایک بھی کٹی جائے تکلیف تے پورے جسم نو ہوندی ہے۔ ان حضرت عبد المطلب نے ویکھیا کہ سب تو سونا میرا بیٹا عبداللہ ہے، حضرت عبداللہ نو لے آئے اپنے وعدے نو پوریاں کر دیاں وعدے نو پوریاں کر دیاں حضرت عبد المطلب انہاں نو لے کے اپنے بیٹے عبداللہ نو ذبح کرن لگے نے۔ رشتہ دار شریکہ برادری اکٹھے ہوئے، آکھ لگے جناب کی کرن لگے ہو؟ آکھ لگے میں اللہ نال وعدہ کیتا سی، اللہ پاک نے مینوں 10 بیٹے دیتے تے ایک بیٹا میں اللہ دے رستے دی اندر قربان کر دیاں گا، میں اپنے بیٹے نو ذبح کرن لگا واں۔ انہاں چ ایک بندہ کہنے لگا یار جے تو انج کرنا تے ذرا ایک کم جیڑا کر کے ویکھ لے، جی اللہ پاک نو انج منظور ہویا تے انج کر لے، انج کرنا 10 اونٹ لے کے آ، 10 اونٹ تے ایک پرچی انہاں دی پا لے، ایک پرچی 10 اونٹاں دی پا لے، جے انہاں دا نام نکلے تے انہاں نو ذبح کر دے، اگر اونٹاں دا نام نکلے تے اونٹاں نو ذبح کر دیں۔ جدوں پرچی ڈالیے تے پھر انہاں دا حضرت عبداللہ دا نام نکلدا ہے، 10 دی جگہ تے 20 اونٹ کر دیتے نے، 20 دی جگہ پھر پرچی نکلی تے انہاں دا نام نکلے ہے۔ بڑھدی تعداد جڑی ہے 100 تے ٹر جاندی ہے، جدوں 100 اونٹاں دی پرچی ایک پاسے وے، ایک پاسے حضرت عبداللہ دی پرچی ہے، پھر جدوں پرچی نکالی ہے تے اونٹاں دی پرچی نکلی ہے، پھر 100 اونٹاں نو ذبح کر دیتا ہے تے اللہ نے نبی پاک دے والد محترم نو بچا لے آئے۔ اے مالک دیاں مرضیاں تدبیراں جتھے اللہ پاک اپنے فیصلہ جو کرنا چاہے اپنے فیصلے دے مطابق کام کر سکتا ہے۔ حضرات محترم میں جڑی بات کرنا چاہنا میں مختصر جیا تعارف کروایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دا تعارف کروایا ہے۔ ہن آئیے غور کیجئے جیڑیاں باتاں دی غلط فہمی ہوندی ہے، ایتھے میرے ویرو میں ایک گل عرض کرنا چاہنا وا، اللہ جاندا بے جے کوئی بندہ معاشرے دی اندر ہے، اللہ پاک نے کسے نو عزت دیتی ہوئے، معاشرے علاقے دی اندر اگر اللہ نے کسے نو وقار دیتا ہے تے کوئی بندہ جان بوجھ کے اپنے کولوں دیاں ٹیسیاں کر دے، اپنے کولوں اگلے بندے نو تڑانا، اے تے فلانے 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 فلانے، او خود بھی تے کئی او دے منن والے پیار کرن والے آندے نے یار اے بندہ اپنے تعارف دا محتاج نہیں، جڑی اللہ نے انہوں اصل عزت عطا فرمائی ہے او دے مطابق ایدہ نام لے۔ تے میرے پیغمبر دی ذات محتاج نہیں ہے، پوری کائنات تو اللہ اگر عظمت اللہ نے عطا فرمائی ہے تے اپنے پیغمبر نو عطا فرمائی۔ پورے دا پورا قرآن حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ دے کول نا ایک صحابی آیا آن کے کہنے لگا اماں جی نبی پاک علیہ السلام دے اخلاق دے بارے تے دسیا جے، آپ دی شان عظمت دے بارے تے دسو۔ آپ فرماندیاں نے کیا تُوں اللہ دا قرآن نہیں پڑھیا؟
قرآن نہیں تو پڑھیا کیڑی چیز ہے جڑی اللہ نے قرآن چ بیان نہیں فرمائی اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دا ذکر کریں قرآن کہے گا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اگر نبی پاک دے چہرے دا ذکر کریں گا قرآن کہہ رہے قد نرا تقلب وجہک فی السماء اگر نبی پاک دیاں اکھاں دا ذکر کریں گا قرآن کہہ رہے ما زاغ البصر اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے دا ذکر کریں گا قرآن کہہ رہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک پھر میں میرے ویرا انج کیوں نہ کہاں میرے نبی دے ہتھاں دا ذکر آیا تے قرآن بولیا میرے نبی دی اگر اکھاں دا ذکر آیا قرآن بولیا میرے نبی دی ہر ادا قرآن بن گئی ہے میرے نبی مدینی اندر قرآن بن گیا آقا مکی اندر قرآن بن گیا آقا بدر اندر قرآن بن گیا آقا احد اندر قرآن بن گیا آقا حنین اندر قرآن بن گیا آقا صلح حدیبیہ تے قرآن بن گیا آقا گھر اندر گئے قرآن بن گیا آقا کرو نکلے قرآن بن گیا پھر میں انج کیوں نہ کہاں میرے آقا مسکراندے نے رب دا قرآن بن جاندے آقا زلفاں ہلاندے نے رب دا قرآن بن جاندے اتنیاں عظمتاں عطا فرمائیاں نے او جیدہ کسے چیز دی محتاجی نہیں او جس نبی نو اللہ نے شان ہی نہ عطا کیتا ہے او تے پھر جھوٹیاں روایتاں بیان کرن دا فائدہ کوئی نہیں او تے گپاں مارن دا فائدہ کوئی نہیں او تے اپنے کولوں گلاں دین اندر پیدا کرن دا فائدہ کوئی نہیں کیونکہ حدیث صحیح البخاری دی پہلی جلد دی اندر آندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار اللہ فرما اللہ دے نبی فرماندے نے جیڑی گل میں نہیں آکی میری طرف منسوخ کر دیتی جاوے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان کیتی ہے او بندہ سمجھ لے میرا ٹھکانہ جہنم ہے حضرات ذرا آؤ میں جیڑی مضمون دی طرف آنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کسے چیز دی میرے آقا نو محتاجی کوئی نہیں آقا دا ہر ادائی میرے آقا دی بلاندے میرے پیغمبر دی ذات بھی بلاندے خاندان دسے او بھی آلہ برادری ویکھو تے او بھی آلہ کیونکہ میرے نبی فرماندے نے میرا جیڑا خاندان ہے انہوں بھی اللہ نے آلہ بنایا ہے پھر او دے تو بعد اندر قبیلہ آمدہ ہے میرے قبیلے نو بھی اللہ نے آلہ بنایا ہے او دے تو بعد اندر کر آمدہ ہے میرے کر نو بھی اللہ نے آلہ بنایا ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جتھے پھر میرے پیغمبر امام نے اللہ نے اس کر بیت اللہ نو بھی آلہ بنایا ہے کیونکہ نبی پاک دا جتے قدم مبارک لگ گیا او آلہ ہے پھر گپاں دی لوڑ تے گپاں دی ضرورت کوئی نہیں انہیں تے کئی ایسیاں گپاں ماریاں جاندیاں نے جدے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بلکہ اللہ دے قرآن دی نفی ہو جاندی ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو پہلے میں اللہ دا قرآن سناواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جیڑی کیڑی جنس دے وچوں آقا دی آمد ہوئی ہے اللہ پاک نے قرآن دی اندر اعلان کر کے فرمایا ہے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم دوسرے مقام پہ اللہ نے اس انداز نال اعلان فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اللہ فرماندے نے میں مومنہ تے احسان فرمایا ہے اللہ جی کا دا احسان فرمایا ہے فرمایا میں انہاں دے وچوں انہاں دے ول نبی بھیجیا ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو
ایدے تو وڈا احسان کیڑا ہے؟ اللہ دی قسم اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد انساناں چوں نہ ہوندی، میں پہلا عرض کیتا ہے پورے جہان تو آلہ میرے پیغمبر دی ذات، انبیاء تو آلہ میرے پیغمبر دی ذات، اولیاء کرام تو آلہ میرے پیغمبر دی ذات، اور انساناں دے وچوں اللہ پاک نے بھیج کے فرمایا میں مومناں تے احسان فرمایا ہے۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم انساناں دے وچوں نہ ہوندے تے ساڈے واسطے بڑے بہت زیادہ مسائل تے مسئلے بن جانے سن۔ سانو خام دا علم نہیں سی کیویں کھانا ہے، آقا دی آمد ہوئی، آقا نے کھانا کھا کے دسیا میرے امتیوں کھانا ہے اس انداز نال کھانا ہے۔ میرے پیغمبر نے پانی پیتا، پانی پی کے دسیا میرے امتیوں پانی انج پینا ہے۔ میرے آقا لیٹے سون دی حاجت ہوئی، میرے پیغمبر نے احرام فرمایا، سانو دسیا کہ انج کر کے سونا ہے، سون تو بعد اندر کی اٹھ کے تے کس انداز نال اپنا زندگی دا وقت گزارنا ہے۔ اکثر اوقات تسا دیکھیا ہوئے گا جدو بندہ اٹھدا ہے اپنے جسم تے بوجھ محسوس کردا ہے، آقا فرماندے نے تہاڈا جڑا نک وے انہاں سراخاں دے وچ جڑا شیطان ہے رات گزاردا ہے۔ میرے آقا اٹھ کے فرمایا جدو اٹھو تے اپنے نک نو جھاڑو، ایدے نال تہاڈا ساہ جڑا سوکھا ہوئے گا، جنات دی اثار تو بچو گے۔ آقا نے عمل کیتا، تیرے میرے واسطے نمونہ بن گیا۔ میرے پیغمبر نے کھان پین دا ہر عمل کر کے دسیا، میرے آقا نو حاجت پیش آئی، میرے محبوب نے کیتا، ساڈے واسطے سنت بن گیا۔ حاجت ساڈی بھی ہے پانی پینا، پانی تے بندہ پیندا ہے، اگر نیت کر لے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق پینا ہے، پیاس اپنی بجھنی ہے اور نبی پاک دی سنت عمل کرنا ثواب بھی مل جائے۔ سوندا ہر بندہ تے سون لگیاں نیت کر لئیے، آخری کل پڑے نے تین مرتبہ سجی کڑوٹ تے قبلے دی طرف کر کے چیڑا لیڑ دے، آقا دے طریقے دے مطابق نیند اپنی پوری کرنی اور نبی پاک دی سنت عمل بھی ہو گیا۔ اور دوجا فائدہ کی ہے، ایک سائنسدان نے اس حدیث دی ریسرچ کی تھی کہ مسلمانہ دا نبی انج سجی کروٹ تے کیوں لیڑ دے دی وجہ کی ہے؟ آقا لگے جیڑا بندہ شروع تو لے کے سجی کروٹ تے لیڑ دا اس بندے نو دل دی تکلیف نہیں ہوئے گی۔ اج ہر دوسرے بندے نو ہے معاملہ، فرمایا جدو انج لیڑ دے دل والا حصہ اوپر آ جاندا ہے، دل تو بوجھ ہلکا ہوندا ہے، دل جیڑا پمپ صحیح ماردا اور نارا چ خون چلدا تے بندے دے دل تو مسئلہ ہی نہیں بندا۔ سونا آپ آقا دی سنت سینے نال سینے دے نال لگام دے نال جسم دا بھی فائدہ تے ویسے بھی ثواب۔ حضرات ان میں جڑی بات کرنا چاہنا ماں پتا چلیا کہ میرے پیغمبر دی شان تے عظمت تے بڑی آلہ ہے، اور اللہ پاک نے فرمایا میں مومنہ تے احسان انہاں دے وچوں نبی نو بھیجیا ہے۔ اگر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوری ہوندے، فرشتے نوری نے فرشتے کھاندے نے، سانو خان دا پتہ نہیں سی چلنا، اور اللہ اکبر فرشتے پیندے نہیں، سانو پین دا پتہ نہیں سی چلنا، فرشتیاں دیاں شادیاں ہوندیاں نہیں، سانو نکاح کرم دا پتہ نہیں سی چلنا، فرشتیاں دے دینے انہاں نو کوئی کسے قسم دی حاجت نہیں، یعنی نہ کھان نہ پین نہ سون نہ اٹھن نہ بیٹھن، کوئی کسے قسم دا معاملہ کھان پین دا نہیں۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم نوری ہوندے، اللہ جاندا ساڈے واسطے معاملہ تے مسئلہ بن جاندا۔ ہن ایتھے ایک گپ ماری جاندی ہے، گپ ماری جاندی ہے، گپ کی ماری جاندی ہے، اے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے والد محترم نے، آقا علیہ الصلوۃ والسلام دے جڑے والد محترم نے، انہاں دی پیشانی دے اندر نور سی، اے نور کتھوں آیا ہے؟ اے جی اے نور جڑا نبی آدم علیہ الصلوۃ والسلام تو چلدا چلدا حضرت عبداللہ دی پیشانی دے اندر نور آیا وے۔ ایک مرتبہ انج ہویا حضرت عبداللہ جڑے نے انج گزرے نے، نال انہاں دے والد محترم نے، جڑی روایت بیان کیتی جاندی ہے، روایت جڑی بیان کیتی جاندی ہے دلائل النبوہ للبہقی دی جلد نمبر 1 تے صفحہ نمبر جیڑا وے 87 سخت ضعیف روایت ہے۔ روایت کی بیان کیتی جاندی ہے، جا رہے نے رستے دی اندر نہ رستے دی اندر ایک عورت ملی ہے، عورت جیڑی ہے کہنے لگی عبداللہ میں تیرے نال علیحدگی اختیار کرنا چاہنی ہاں، میں تیرے نال علیحدہ ہونا چاہنی ہاں۔ حضرت عبداللہ کہندے نے میرے والد صاحب نال نے میں شادی واسطے جا رہے ہاں، اگے گئے نے تے حضرت آمنہ دے نال انہاں دے والد محترم نے نکاح کر دیتا ہے۔ جدوں واپس آئے نے انہوں عورت نو کہنے لگے، آندے نے جی ہاں میں آیا ہاں، مینوں تو آکھیا سی، میں تے میری گل
सुनना दस की है जदों उन्हें इंज अपना चेहरे ते नजर मारी है, चेहरे ते नजर मारी है, वो चेहरे दे विचों नूर नजर नहीं आया। आखन लगी क्या तुसी किसी औरत नूं मिल के आए हो? आखन लगे हाँ मेरा निकाह हो गया आमीना दे नाल, मैं उन्हां दे कोलों मिल के आया वां। आंदी है जाओ मैनू तुहाडी कोई लोड़ ते कोई जरूरत नहीं, जेड़ी चीज मैं हासिल करना चाहनी सा वो चीज जेड़ी है मेरे कोल हुण आई नहीं। मेरे वीरो पहले नंबर ते मैं दसां आ जेड़ी रवायत है ऐ ते सख्त तरीन रवायत ज़ईफ है। इहदी सनद दे अंदर मोहम्मद बिन अहमद असहाबा जेड़ा वे अब्दुल्ला बिन बमते और हसन बिन जेड़ा मजहूल रावी है, ए इमाम ज़हरी ने किसी सहाबी दे वास्ते तो यानी किसी सहाबी दा जिक्र नहीं कीता। तकरीबन 104 साल बाद पैदा होया वे नबी पाक सल्लल्लाहु दी जिंदगी तो बाद अंदर जेड़ा बंदा रवायत पिया बयान करदा है रावी 104 साल बाद पैदा हो रहा है। इनू किवें पता वे कि हजरत अब्दुल्ला दी पेशानी दी अंदर नूर सी? पता ही नहीं। पर एक बंदे फिर उस तो बाद उन्हां दी किसी सहाबी नाल भी मुलाकात नहीं। दूसरे नंबर ते क्या जांदा जी पेशानी दी अंदर रूह सी यानी नूर सी ते नबी पाक सल्लम भी नूर ने। अल्लाह अकबर रवायत जेड़ी है कुरान दे भी मुखालफ है क्योंकि रूह दा ठिकाना जेड़ा वे पेशानी नहीं हुंदी। क्योंकि मैं पहला अर्ज कीता वे नबी पाक दी शान किसी किस्म दी मुहताज नहीं जे। अल्लाह दा कुरान ते दुआइयां दे रहा है, आका दी आज़मतां दियां दुआइयां दे रहा वे। अल्लाह दे कुरान ने दसिया वे, अल्लाह दे कुरान ने दसिया वे कि नबी रूहां दा ठिकाना की है। नवा पारा है अल्लाह फरमांदे ने वा इज़ा अखज़ा रब्बुका मिन बनी आदम मिन ज़ुहूरिहिम ज़ुर्रियतहुम व अशहदहुम अला अनफुसिहिम अलस्तु बिरब्बिकुम क़ालू बला शहिदना अन तक़ूलू यौमल क़ियामति इन्ना कुन्ना अन हाज़ा गाफिलीन। अल्लाह फरमांदे ने हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम दी जिन्नी औलाद है इन्हां दी पुछत तो कमर तो रूहां नूं निकालिया गया वे, रूहां नूं निकालिया गया वे। अरफात दे अंदर आलमे अरवाह दे अंदर रूहां नूं निकालिया गया है और उन्हां सारियां नूं पुछिया वे मैं कौन हां और तुसी किन्नू रब मनोगे? इन्हां सारियां रूहां ने आखिया अलस्तु बिरब्बिकुम अलस्तु बिरब्बिकुम, अल्लाह सी गवाही देने आके तुसी साडे रब हो। हुण अल्लाह दा कुरान कह रहा रूह दा ठिकाना पेशानी नहीं, रूह दा ठिकाना पेशानी नहीं बल्कि पूछते। अगर इस झूठी रवायत नूं बंदा मन्ने फिर अल्लाह दे कुरान दी मुखालफत हुंदी है। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो पता चलिया हाँ इस बात अंदर शक नहीं, अल्लाह दी कसम साडा ईमान है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कायनात अंदर आए नहीं। मेरा ते ईमान है हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम दी हले मिट्टी कोई नहीं गई, मेरे पैगंबर दा आसमान ते नाम पहला ही लिखिया गया है। हर नबी दे आन तो पहला मेरे पैगंबर दा नाम आसमान ते लिखिया गया है। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो सिमरन गल आई है। ये भी एक रवायत इस पिंड दे अंदर बड़ी चली है जी नबी पाक सल्लम ने उन्हां दी लफ्ते जिगर हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा जेड़ियां ए जबरील कोलों पुछया उन्हां नूं चाचू आखिया आख लगे जी मैं बड़ा यानी मेरी उम्र ज्यादा है और नबी पाक दी उम्र थोड़ी है। फिर नबी पाक सल्लम ने जबरील नूं पुछया ऐ जबरील दस ना तेरे जमीन आसमान तो पहले कोई चीज? फरमाया कुत्ता वालों तारा चढ़दा सी, ओ एक तारा सी उस तो इलावा कुछ भी नहीं सी। ते जेड़े शिया ने उन्हां दी किताब अंदर जिवें लिखिया है नबी पाक ने अंज अपने चेहरे पेशानी ते हाथ मारिया है आखिया वेख ते सही ओ तारा मेरी पेशानी च नजर आंदा ते नहीं आंदा? आख लगे हां ऐ ओही तारा है। फरमाया ओ मैं वां ते मेरी आल
اولاد یعنی اہل بیت نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اس پنڈ دے بھی کئی احباب گواہ نے جڑے حضرت صاحب نے بیان کیتی چلے گئے نے روایت ثابت نہ کر سکے مقامی ایک مولوی نے بیان کیتی پوچھیا کتھے لکھے ہے کہندا میں نجف شاہ دی تقریر سن کے بیان کر چھڑے آئے یعنی میں سنیاں سنائیاں ہی گلاں تے گپاں نے انہاں دا حقیقت دے نال تعلق نہیں میرے پیغمبر دی ذات تے بات اندر کائنات اندر آئی ہے نام اللہ پاک نے پہلے ہی نمایاں کر چھڑے آئے ایدیاں دلیلاں اللہ دا قرآن تے پیغمبر دا فرمان ہے نبی عیسیٰ کتے اللہ دے نبی دا ذکر کر رہے ہیں کتے تورات اندر ذکر ہو رہے ہیں کتے انجیل اندر ذکر ہو رہے ہیں میرے ویرو حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اسلام دی غرض نہ کروں نکلے نے وک دے وقام دے عیسائی پادری کو لائے نے جدوں دا بھی موت دا وقت قریب آیا ہے آکھ لگے مینوں کوئی بہتر استاد دس دے وہ آندے نے میں تینوں ایسا استاد دسنا وا اگر تیری زندگی دی اندر آ جاتی او دا کلمہ پڑھ لیں او قوم میں ایک نبی ہون والا ہی جدا نام احمد محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم آخر السماء پیغمبری میرے ویروں میں دسنا کی چاہنا پہلے ہی اللہ دے اپنے نبی دے نام نو نمایاں کر چھڑے آئے کیونکہ قرآن دا بھی ہے ہو فیصلہ بے اللہ فرمان دینے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ فرمایا تیرے ذکر نو اسی بڑا بلند کر دیاں گے اور ایدی دوسری دلیل اللہ دا قرآن ہے اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ عالم رواح دی اندر اللہ نے نبیاں دیاں روحاں نو جمع کیتا ہے اور ساریاں روحاں نو جمع نبیاں دیاں نو کر کے آکھے ہے جدوں میرا آخر الزمان پیغمبر آ جائے جدوں میرا کملی والا محبوب آ جائے آمینہ دلال آ جائے در یتیم آ جائے ادوں تساں اپنی نبوت دا سکہ نہیں چلانا میرے نبی دی تباہ کرنی ہے تے میرے نبی نال تاون تے ساتھ دینا ہے میرے ویرو ہے اللہ نے معاشرے دی اندر بھی وہا دیتا جدوں معراج دی رات میرے پیغمبر اسمان تے گئے نے بیت المقدس اللہ تو دعا کرو اللہ مسجد اقصی نو آزاد فرمائے اللہ انہاں کافران دا بیڑا گھر کرے اللہ جان دے علامہ صاحب دی بات سنی اور اللہ اکبر بڑا حیران ہویا علامہ احسان علی زئی رحمت اللہ علیہ آندے نے میں اللہ دے کر بیت اللہ دی اندر بیٹھا ہاں میں ایک فلسطینی نو ویکھیا فلسطینی انج بیٹھ کے دعا کر رہے ہیں ہم یا اللہ پاکستان دی خیر فرما او میرے مسلمانہ سی کتھے الجھ گئے اسی کتھے اپنے مسلمانہ دے درد تو دور ہو گئے انہاں دے پیار تو دور ہو گئے انہاں دیاں خیر خائیاں تو دور ہو گئے آندے نے میں کول بیٹھا فلسطینی دعا کر رہے تھے نالے رو رہے آئے ہم دے یا اللہ پاکستان دی خیر فرما یا اللہ پاکستان دی حفاظت فرما علامہ صاحب فرمان دینے میں انہوں پوچھیا میں کہ یار تیرے ملک دی اندر ظلم ہو رہے آئے اسرائیلی لامتی بیمان اللہ تو دعا کرو اللہ اسرائیل دا خاتم ہی کر دوے انہا باطل حکومتاں یعنی باطل کافران دا اللہ بیڑا گھر کر دوے اللہ مجاہدین دی شکل اندر غیبی فرشتیاں دی امداد دی شکل اندر ایسا انہاں نو سبق آ جائے کسے مسلمان دی طرف کاروائی کرم دی جرت پیدا نہ ہوئے آندے نے میں کہ یار اپنے ملک دے واسطے دعا کیوں نہیں کردا کہندا حضرت جی میں پاکستان واسطے دعا کرنا وا پوری دنیا تے بڑے مسلمان ملک نے پوری دنیا تے بڑے مسلمان ممالک نے لیکن منو مسلمان پاکستاناں دے مسلماناں تے مانے اگر مسلماناں دا ملک پاکستان کیمریا تے ساڑے ملک دا دفاع ضرور کرنگے
اج یارو کنہ کو دفاع پہ کرنے میں مرنا میں تیرے میرے کو لینے وسائل نہیں فضل و رحمان اللہ انہوں کتے ہدایتی دے دوے ایسا کمینہ انسان ہے پریس کانفرنس کر دیتے کہہ رہے ہیں اے جی فلسطین انسانی حقوق دا خیال کرنا چاہیے دے فلسطین دے حوالے نال اس بے ایمان نو پتا کوئی نہیں فلسطین دے مسلمانہ کی ظلم ہو رہے ہیں اور غزہ شہر نو تباہ کر کے رکھ دیتا گیا ہے اللہ دی قسم سوشل میڈیا دے ذریعے ویکھو تے صحیح معصوم بچیاں دیاں لاشاں دے ٹھیر لگے نے عورتاں دیاں عزتاں محفوظ نہیں جڑے بزرگ جان دیو جویں مسلماناں دا اے پاکستان جویں بنیا بڑا بڑے معاملات پیش آئے بڑیاں ساڈیاں بڑیاں ماواں ساڈیاں بہناں نے اپنیاں عزتاں جیڑیاں عزتاں اپنیاں جاناں قربان کیتیاں سیم وہی سین فلسطین دے اندر بنے نے حماس دے مسلماناں تے اللہ نے خیر فرمائیے اللہ تیرے کولو دعا کرنے ساڑھے ہمیں وسائل تے نہیں اللہ دی قسم ہے ممبر رسول تے کھڑا ماں دل دی حسرت ہے اگر کوئی ایسا معاملہ بنے اگر جان دا کوئی سبب بن جائے میں خود بھی جان واسطے تیار ہاں یارا جی اسلام تو جان چلی جائے جس نبی دا کلمہ پڑھے آئے وہ دی محبت اندر مسلمانہ دی امداد اندر جان چلی جائے ایدے تو ود کے ہور کی بندے واسطے خوش قسم دی ہو سکتی ہے میں ماننا وا تو فلسطین اندر جا کے لڑ نہیں سکتا یار تو ہاتھ چوکی ہونا پرہاں والی دعا تے کر سکنا ہے تیرے کل 50-60 ہزار والا موبائل ہے تیرے کل 1.5 لاکھ والا موبائل ہے اپنے موبائل تے فلسطینہ دے ظلم نو سوشل میڈیا دے ذریعے لوگاں دے سامنے عام تے کر سکنا ہے اپنیاں تہجداں دی اندر انہاں نو یاد کر اپنیاں فجر دیاں نمازاں چ یاد کر ظہر دیاں نمازاں چ یاد کر عصر مغرب عشاء چ یاد کر جمعے دی اندر یاد کر کیونکہ میرے نبی اللہ دا قرآن پڑھ کے ویکھو وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تب وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ اللہ پاک دے سونے نبی نے دعا فرمائی وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتَ ذِلَّةٌ اللہ اکبر میرے نبی نے دعا فرمائی ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ اللہ دے کولوں بدر دی اندر جدوں دعا کیتی ہے اللہ پاک نے کس قدر اپنی رحمتاں فرمائیاں نے بلا ان تصبروا اللہ پاک دی اس قدر رحمتاں ہوئی ہیں اللہ سمانا تو فرشتیاں دا نزول فرمایا ہے میرے ویرو جویں ٹیکنالوجی انہاں دے کول کوئی نہیں اسی تے ایمان والے اے تصور کر سکنے اللہ دیاں غیبی مدداں نے جدے نال اللہ پاک انہاں نو کامیابیاں انشاءاللہ عطا کرے گا اور جویں آندے نے اسی فلسطین نو مٹانا ہے میرا ایمان ہے فلسطین تے نہیں اسرائیل مٹ جائے گا کیونکہ میرے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے مسجد اقصی دے میناراں تے اترنا ہے وہ مسجد بھی قائم رہے گی اسے مسجد دے اندر ہی میرے نبی نو اللہ اکبر سارے نبیاں نو کٹھا فرمایا ہے اور سارے جمانے تے سوچ دے پینے اج کیڑا اگے ہو کے امامت کراوے کھڑا ہو کے اگے دو رکعتاں پڑھاوے تے جبرائیل سن اے سخن سیلیتا باہوں پکڑ محمد نو اگے چکیتا فرمایا اے حبیب خدا دے اے تیرا ہی حق کے دو رکعتاں پڑھا دے تے قرآن نے بھی آکھیا وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ فرمایا سونیا تینوں ایسا مقام عطا کر چھڑے آئے ایسیاں عزتاں عطا کر چھڑیاں نے جتے تسی ہوو انبیاء دی مجلس ہووے اولیاء دی مجلس ہووے اتقیاء دی مجلس ہووے اگر تسی موجود ہو تہاڈی موجودگی دی اندر کوئی نبی بھی اگے کھڑا نہیں ہو سکدا اے اللہ پاک نے میرے نبی نو عظمتاں عطا فرمایا جڑا عالم اروان در وعدہ لے آئے اللہ نے اتے پورا کر کے وکھایا ہے میرے ویرو جیڑی گل میں دسنا چاہنا وا میرے پیغمبر دی عظمت ہی نہیں ہے گپاں دی لوڑ کوئی نہیں اور دوسری بات آوے تے دوسری بات کراں تے گل مقاما اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد کس دن ہوئی ہے تاریخ کی ہے مہینہ کی ہے بعد نے لکھیا کہ ربیع الاول دی اندر ہوئی ہے بعد نے یہ بات لکھی ہے کہ
کہ 2 ربیع الاول نو ہوئی ہے، شیعہ دے نزدیک 17 ربیع الاول نو ہوئی ہے، بعد دے نزدیک 8 ربیع الاول نو ہوئی ہے، پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہاں دے نزدیک 10 محرم نو ہوئی ہے۔ اس طرح اپن والے مسلمان ویرو جتنیاں بھی روایات نے 12 ربیع الاول دن بھی بعد دا موقع پہ 138 سال بعد محمد بن اسحاق جیڑا پیدا ہو رہا وے، نبی پاک نہ ملاقات ہوئی کوئی نہیں، کسے صحابی نو ملیا کوئی نہیں، 138 سال بعد پیدا ہویا ہے، او دے تو بعد جوان ہویا ہے، پھر اور روایت بیان کر دے انہوں کیویں پتا وے کہ 12 نو ولادت ہے، لہذا جے صحیح سمجھ نال ویکھیا جاوے جیڑے جیڑے بھی انہاں روایتاں نو بیان کر دے نے وہابی آندے نے جی 9 ربیع الاول نو ہوئی ہے، اے بھی کوئی نہیں کتے آندا، وہابیاں دی بھی ایک گپ ہے جویں دوسریاں دی گپ ہے، صرف جیڑے حدیث دی اندر الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا، حدیث صحیح المسلم دے اندر ہے، آپ نو پوچھیا جی سوموار دے دن تسی روزہ کیوں رکھ دے ہو؟ آقا فرماندے نے سوموار دے دن میں پیدا ہویا ہاں اور سوموار دے دن نہ اللہ دے کول اعمال پیش کیتے جاندے نے۔ حضرات محترم جڑی بات کرنا چاہنا ذخیرہ حدیث اور تاریخ نو سامنے رکھیے، جتنیاں روایات نے کوئی 2 ربیع الاول دی، کوئی رمضان دے حوالے نال، کوئی 12 ربیع الاول دے حوالے نال، کوئی 9 ربیع الاول دے حوالے نال، کوئی 8 ربیع الاول دے حوالے نال، کوئی 17 ربیع الاول دے حوالے نال، کوئی 10 محرم دے حوالے دے نال، کوئی بھی ایسی صحیح سمجھنا روایت نہیں ملتی کہ میرے پیغمبر دی ولادت کس دن ہوئی ہے۔ لیکن ایک بات ضرور ہے، جدو میرا محبوب اس کائنات اندر آیا ہے، جدو میرا نبی اس معاشرے دی اندر اس دنیا دی اندر میرے آقا دی آمد ہوئی ہے، لیکن اللہ پاک دیاں رحمتاں دے نزول اس قدر ہوئے نے، جس جگہ تے میرے پیغمبر دی آمد ہوئی ہے وہ مکہ پورے شہراں تو آلہ ہو گیا۔ پھر ہدائی حلیمہ دے گھر اندر گئے، اللہ پاک نے لہراں باراں لگا دیتیاں نے اور حضرت حلیمہ آخدیاں نے کہ ساریاں دائیاں چھاڑ کے ٹر گئیاں، اے دا باب کوئی نہیں، سانو خرچہ ملنا کوئی نہیں۔ آپ فرماندیاں نے میری سواری بالکل کمزور ہے، جدوں پیغمبر نو محبوب نو اٹھایا ہے میں سواری تے بیٹھیاں تے اللہ نے انہوں ٹھیک تے تندرست کر چھڑیا، ساریاں دائیاں نو کٹیا اور میرے پیغمبر دی آمد حلیمہ دے گھر اندر گئے نے، اللہ دیاں لہراں بیراں ہو گئیاں، اللہ دیاں رحمتاں ہو گئیاں۔ تے فرمایا کون آیا ہے؟ میرے پیغمبر علیہ السلام دی آمد، اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا۔ تے کوئی شک نہیں، جنوں میرے پیغمبر نے ہاتھ لا دیتا اللہ نے اس درخت نو بھی ہریاں تے بریاں کر چھڑیا۔ اے کون محبوب نے؟ اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا، اے مکے دا یتیم تیرے اجڑ چڑھاوے گا، اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا، اے مکے دا یتیم تیرے اجڑ چڑھاوے گا۔ اس ہاشمی گھرانے دے یتیم نو دوروں بھیجے ہوئے دلاں دے حکیم نو نی سینے نال لان والیے۔ اللہ تو دعا ہے اللہ مصطفیٰ علیہ السلام دی آمد دا جو مقصد سی اللہ او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔